نبی آ گیا ہے، مکے دے اندر ایک مدنی آ گیا ہے۔ اللہ اکبر اللہ۔ وقت گزرن تو بعد میرے نبی نے نبوت کا اعلان کیتا ہے۔ کوئی صفا دے اتے میرے نبی نے یقول لا الہ دا اعلان کیتا ہے۔ چاچے بھی دشمن بن گئے نے، مامے بھی دشمن بن گئے نے، برادری والے بھی دشمن بن گئے نے۔ حضرت عمر فرماندے نے سارے لوگ نبی دے دشمن بن گئے، میں بھی نبی دا دشمن بن گیا۔ اللہ اکبر اللہ۔ کائنات لوگو، حضرت عمر فرماندے نے ایک دن صبح صبح میرے دل دے اندر محبت آ گئی، میرے دل دے اندر پیار آ گیا نبی پاک دا۔ میں اپنے گھروں نکلیا، میں سیدھا نبی پاک دے کول آ گیا۔ جامعہ ترمذی دی روایت ہے، میرے پیغمبر فرماندے نے عمر وا جس دن عمر نے آنا سی اسی رات میں رب دے سامنے رون لگ گیا، اسی رات میں رب دے سامنے دعاواں منگیاں۔ میں دعا کی منگی ہے اللہم اعز الاسلام عمر بن الخطابی یا عمر بن الحشامی۔ عمر بن حشام ابو جال دا نام سی، ٹھیک ہے، عمر بن الحشام۔ اللہ عمر بن خطاب نو مسلمان بنا دے، یا عمر بن خطاب عمر بن خطاب نو مسلمان بنا، یا عمر بن حشام نو مسلمان بنا دے۔ اللہ اکبر اللہ۔ ادھر نبی نے دعاواں کیتیاں نے، ادھر حضرت عمر اپنے گھروں نکل آئے نے۔ اللہ اکبر اللہ۔ عمر گھروں نکلیا، میرے نبی دعاواں پہ کر دینے رضی اللہ تعالی گردن جھکائیے تو میرے نبی دے کولا کے بیگے نے۔ حضرت عمر آگے نے، حضرت عمر رضی اللہ تعالیٰ فرما دینے نبی پاک نے میرے سینے دے اتی ہاتھ رکھی آئے۔ اللہ اکبر اللہ۔ جدوں ہاتھ رکھی آئے فرمایا اللہم خرج اللہم خرج اللہم خرج۔ اللہ دے سینے دے اندروں حسد نے کٹ دے، اللہ دے سینے دے اندروں بغض نو کٹ دے، اللہ دے سینے دے اندروں اسلام دی نفرت نو کٹ دے، اللہ دے سینے دے اندر اسلام دی محبت پیدا فرما دے۔ اللہم اخرج صدرک، اللہ دے سینے نو اسلام واسطے صاف کر دے۔ اللہ اکبر اللہ۔ حضرت عمر فرماندے نے نبی پاک دعا کری جاندے نے، میرے سینے دی اندروں اللہ اکبر اللہ شرک والے جتنے بھی کم سن نکلی جاندے نے، نکلی جاندے نے، نکلی جاندے نے۔ میرے سینے دی اندر اسلام دی دولت آ رہی ہے، میرے سینے دی اندر اسلام دی محبت آ رہی ہے، میرے سینے دی اندر اسلام دا پیار آ رہا ہے۔ اللہ اکبر اللہ۔ میں نبی پاک دی طرف ویکھی آئے، میں آکیا سونیا میرے سینے دی اندر ایمان دی دولت آ گئی ہے، کلمہ پڑھا کے مرید بنا لو۔ سونیا میرے سینے دی اندر اسلام دی دولت آ گئی ہے، کلمہ پڑھا لو مرید بنا لو۔ اللہ اکبر اللہ۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرماندے نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ دے کلمہ پڑھن تو پہلے اسی گلیاں دے اندر لک لک کے جایا کر دے ساں۔ عمر نظر ہونا تے سانو ڈر لگ جانا، عمر دوں ویکھنا تے اسی خوف کھانا۔ اللہ اکبر اللہ۔ ایک حدیث میں نو یاد آ گئی ہے تے جاندیا جاندیا حدیث نو بیان کر دیاں۔ ایک دن نا نبی پاک دے کول نا مکے دیاں بیویاں آئیاں، مکے دیاں کچھ عورتاں آ کے بہ گیاں نے تے نبی پاک دے کول بہ کے گلاں پیاں کر دیاں نے۔ اللہ اکبر اللہ۔ ادھروں دروازے تو دستک ہوگی، حضرت عمر بھی آ گئے۔ انج کر کے مندا کلباب کون ہے دروازے تے؟ حضرت عمر فرماتے نے میں عمر ہاں دروازے تے۔ نبی پاک کولوں بیبیاں اٹھیاں ٹٹ کے چھپ گیاں، پردے دے پیچھے لک گیاں تے نبی پاک مسکرانا شروع کر
دیتا ہے. نبی پاک فرماندے نے عمر دا نام سنیا ہے تے عورتاں بھی اٹھ کے نس گئیاں نے. اندر آئے تے میرے نبی مسکرا رہے نے تے حضرت عمر فرماندے نے سونیا کیوں پہ مسکراندے ہو؟ عمر مسکراندا تاں تیرا نام سنیا ہے تے اٹھ کے عورتاں نے بھی دوڑ لا دیتی ہے. اللہ اکبر. اللہ فرمایا او بیبیو میرے کولوں ڈردیو محمد رسول اللہ کولوں کیوں نہیں ڈردیاں؟ اللہ اکبر. اللہ تے میرے نبی فرماندے نے عمر اے تی عورتاں دی گل ہے تو تی عورتاں دی گل پیا کرنا ہے. تیرا نام سن کے شیطان ویرا چھڑ دیندا ہے. تیرا نام سن کے شیطان وی راستہ صاف کر دیندا ہے. اللہ اکبر. اللہ او کائنات لوگو اے نے امیر المومنین اے نے خلیفۃ المسلمین. اللہ اکبر. اللہ حضرت عبداللہ بن مسعود فرماتے نے نبی پاک نے کلمہ پڑھایا ہے تو سانوں پتہ لگ گیا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے کلمہ پڑھ لیا ہے. اسی ایک دوسرے نو مبارکاں دیندے پھرنے ہاں. اسی عمر ایک دوسرے نو مبارکاں دیندے پھرنے ہاں. اللہ اکبر. اللہ تمہیں یارو مبارک ہو عمر ابن خطاب آیا. عمر ابن خطاب آیا. خدا سے میں نے مانگا تھا دعاؤں کا جواب آیا. عمر ابن خطاب آیا. اللہ اکبر. اللہ کلمہ پڑھیا تے حضرت نبی پاک نو کہہ کے فرمایا سونیا ہن نمازاں چھپ کے نہیں پڑھنیاں. ہن عمر نے کلمہ پڑھیا ہے ہن سرے عام نمازاں پڑھنیاں نے. اللہ اکبر. اللہ نمازاں سرے عام پڑھنیاں شروع ہو گئیاں. ہن عمر دین دے وچ آ گیا ہے. دین نو طاقتاں ملنیاں شروع ہو گئیاں نے. دین نو قوت ملنی شروع ہو گئی ہے. اللہ اکبر. اللہ عمر آ گیا ہے. ادھر عمر گل کردا ہے ادھر رب قرآن دیاں لڑیاں بنا دیندا ہے. اللہ اکبر. اللہ میں ہوں قرآن پاک دی آیتاں پڑھن لگیاں. اللہ اکبر. اللہ کائنات لوگو پردے دا حکم نہیں سی نازل ہویا. پردے دا حکم نہیں سی نازل ہویا. اللہ اکبر. اللہ تے حضرت عمر فرماندے نے اللہ دے نبی جی اسی مسلمان تے ساڈیاں عورتاں کلمہ پڑھن والیاں نے سانوں چاہیے اپنی عورتاں نو پردہ کرانے چاہیے. اجے عمر نے گل کیتی ہے سورۃ احزاب دا ترجمہ پڑھ سورۃ احزاب دیاں آیتاں پڑھ. اللہ تعالی نے عمر نے گل زمین تے کیتی ہے. اللہ نے قرآن دیاں لڑیاں بنا کے محمد دے سینے تے نازل کیتیاں نے. فرمایا یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما. اللہ اکبر. اللہ عمر نے گل زمین تک کی ہے پردے دیاں ایتاں محمد دے سینے تے نازل ہو گیاں نے. اللہ اکبر. اللہ عمر گلاں کری جاندا ہے رب قرآن بنائی جاندا ہے. اللہ اکبر. اللہ پہلا مقام حضرت عمر دے کہن تے نازل ہویا ہے. ان دوسرا مقام ہے فرمایا سونیا شراب بھی حرام کوئی نہیں سی. شراب بھی حرام کوئی نہیں سی. فرمایا سونیا لوگ نشہ کر کے نماز کی طرف جانا شروع کر دینے نے. لوگ نماز پڑھتے ہیں لیکن نشے دی حالت دی اندر ہوندے نے. سونیا شراب نو حرام کر دیو. ادھر عمر نے گلاں کیتیاں نے. اللہ نے قرآن بنا کے محمد سینے تے نازل کر دیتا ہے. فرمایا یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان. اللہ اکبر. اللہ تیسرا مقام ہے فرمایا سونیا جس
جگہ تے حضرت ابراہیم کھڑے ہوئے نے اس جگہ نو سانو نماز دی جگہ بنانے چاہیے سونے نبی جی سانو 2 رکعت نماز پڑھنی چاہیے اللہ اکبر اللہ ادھر عمر نے گل کی ہے ادھر قرآن دیاں لڑیاں نبی دے سینے تے نازل ہویاں نے فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى اللہ اکبر اللہ لوگ حج بھی کرن گے 2 رکعتاں بھی پڑھن گے عمر دی سنت نو بھی جاری کرن گے اللہ اکبر اللہ چوتھا مقام ہے بدر دے قیدیاں دا واقعہ آ گیا ہے میرے نبی پوچھدے نے جڑے بدر دے اندر قیدی ہوئے نے میرے نبی پوچھدے نے اوے میرے یارت میرے بیلیو انہاں قیدیاں نال کیڑا سلوک کرنے چاہیے حضرت ابو بکر فرماندے نے سونیا کچھ مال لے لو تیناں نو چھڈ دیو کچھ دولت لے لیو تیناں نو چھڈ دیو حضرت عمر جلال طبیعت تے بندے نے اللہ اکبر اللہ سونیا انہاں دے کولوں پیسہ لین دی کوئی ضرورت نہیں جے رشتہ دار نے انہاں دے حوالے کرو تیناں دیاں گردناں تن تو جدا کر دئیے اللہ اکبر اللہ عمر نے گلاں کیتیاں قرآن دے اندر سورۃ انفال دے اندر ایتاں نازل ہو گیاں نے ما کان لنبی ان یکون لہ اسرا حتی یسخن فی الارض تریدون عرض الدنیا واللہ یرید الآخرہ سونیا دنیا دا خیال ذہن دے اندر نہ رکھو اللہ اکبر اللہ 4 مقام ہو گئے 5واں مقام عبداللہ بن ابی منافق مر گیا جدو مر گیا دا بیٹونا دا بیٹا چلدا چلدا میرے نبی دے قدماں دے وچ آ گیا سونے نبی جی میرے باپ دا نماز جنازہ پڑھا دیو میرے باپ دا نماز جنازہ پڑھا دیو تو سونے اخلاق والا نبی دشمنہ دے جنازہ پڑھان واسے بھی میرا نبی تیار ہو گیا ہے اللہ اکبر اللہ میرے نبی اٹھ کے بہ گئے نے تے میرے نبی اٹھ کے چلنا شروع کیتا نالی دروازے تو عمر رضی اللہ تعالیٰ آگے سونیا کتھے چلے ہو فرمایا میں ابی دا جنازہ پڑھان چلے ہوں اللہ اکبر اللہ فرمایا سونیا ساری دن سانو وڈدا رہا ہے ساری دن ساڈے نام منافقاں والا کم کردا رہا ہے سونیا دا جنازہ نہیں پڑھانا میرے نبی فرماندے نے عمر کوئی گل نہیں پڑھان دے جنازہ اللہ اکبر اللہ عمر نے گلاں کیتیاں نے قرآن پاک دے اندر سورۃ توبہ دے اندر قرآن دیاں ایتاں حصہ نہیں سن بنیاں ادھر عمر نے گلاں کیتیاں نے ادھر رب نے قرآن نازل کر دیتا ہے استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 مرہ سونیا تو 70 مرتبہ بھی جنازہ پڑھائے میں نو کدی بھی نہیں معاف کراں گا اے عمر دے قرآن نازل ہویا ہے عمر دیاں گلاں تے قرآن نازل ہویا ہے اللہ اکبر اللہ اج ایک بد نصیب ٹولا ہے جڑا امیر المومنین تے جرا کردا ہے او کائنات دے لوگو اے او لوگ نے اے او صحابی نے اے او امیر نے اے حکمران نے اے وقت دا جج اے 22 لاکھ مربع میل دا حکمران ہے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو زندگیاں سراں دیاں گزاریاں نے اللہ اکبر اللہ حضرت عمر رضی اللہ تعالی فرما دینے جدوں قرآن دیاں ایتاں نازل ہوئیاں نے میں رون لگ گیا میں نو پتہ لگیا ہے قرآن نے میرے کہن تے اللہ نے میرے کہن تے قرآن نازل کیتا ہے میری آنکھاں دی اندروں چم چم آنسو آگے حضرت عمر نے رونا شروع کر دیتا عمر جیسا بندہ ہے جد کہن تے قرآن دے اندر حصہ بن گیا ہے اللہ اکبر اللہ وہ لوگو حضرت عمر نو کتھوں کتھوں کڈو گے کتاباں چو کڈو گے مجلساں چو کڈو گے جلسیاں چو کڈو گے اور نہ بخاری چو کڈ سکتی ہو نہ مسلم چو کڈ سکتی ہو نہ ابو داؤد دی اندروں کڈ سکتی ہو نہ سنن ابن ماجہ دی اندروں کڈ سکتی ہو نہ جامعہ ترمذی دی اندروں کڈ سکتی ہو نہ قرآن چو کڈ سکتی ہو نہ مکے چو کڈ سکتی ہو نہ مدینے چو کڈ سکتے ہو نہ وہابیاں دے سینے چو کڈ سکتے ہو حضرت عمر نو
کتھوں کتھوں کڈن گے نہیں کڈ سکتی اللہ دی مہربانی دے نال اللہ اکبر اللہ کائنات کے لوگو اے تو قرآن پاک دے 5 مقام میں پڑھے نے حضرت عمر دی شان دے اندر قرآن دے اندر ہے اللہ اکبر اللہ اور میں جڑیاں حدیثاں بیان کرنیاں نے جڑیاں بھی حدیثاں بیان کرانگا سارے دیاں ساریاں حدیثاں انشاءاللہ العزیز صحیح البخاری دے اندر انشاءاللہ بیان کرانگا صحیح البخاری دا حوالہ ہوئے گا حوالے دا ذمہ دار ہاں انشاءاللہ اللہ اکبر اللہ توجہ کر دے جانا آؤ صحیح البخاری کھولیے پھر حضرت عمر دی شہادت واقعہ بھی بیان کرنا ہے ٹائم بڑا مختصر ہے صحیح البخاری دے اندر لکھی آئے میرے پیغمبر فرماندے نے ایک رات میں ستا پیاسا ایک رات میں ستا پیاسا میں کچھ بندے ویکھے نے انہاں نے کوئی بندیاں نے کمیزاں پائیاں نے کئیاں دی کمیز انہاں دے پیٹ تک کئیاں دی کمیز انہاں نے اتھوں تک کئیاں دیاں کمیزاں اور گوٹیاں تک نے یعنی ٹخنیاں تک نے کوئی بندے میں ویکھے نے تے پھر مینوں حضرت عمر نظر آئے انہاں دی کمیز بالکل گٹیاں تک جا رہی ہے ٹخنیاں تک جا رہی ہے تے صحابہ فرماندے نے سونیا اس خواب دی تعبیر کی ہو سکتی ہے تے میرے نبی نے کی فرمایا ہے میرے نبی نے فرمایا ہے کمیز تو مراد دین ہویا کردا ہے اللہ اکبر اللہ کہ دین دے اندر ادھے نے کہ عہدے تو ادھے نے کہ عہدے تو ادھے نے میرے عمر دا جڑا دین ہے مکمل میرا عمر دین دے اللہ اکبر اللہ میرے عمر دا سارا جسم دین دے وچ آ گیا ہے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا صحیح البخاری دی روایت بیان کیتی ہے دوسری روایت سنو میرے پیغمبر فرما دے نے میں خواب دے اندر مینوں دودھ پیش کیتا گیا ہے میں دودھ پیتا ہے جڑا دودھ میرے کولوں بچ گیا ہے میں حضرت عمر نو دے دیتا ہے اللہ اکبر اللہ کسی بھی عالم دین کو لو پوچھیا جے جڑے بندے نو خواب دے اندر دودھ نظر آندا ہے دودھ تو مراد کی ہوندا ہے دودھ تو مراد علم ہویا کردا ہے دودھ تو مراد علم ہویا کردا ہے اگر خواب دے اندر کوئی بندہ دودھ ویکھ لے میں دودھ پی رہا وا اونوں چاہیدا اونوں پتہ لگ جانے چاہیدا ہے میں دین دے اندر آ گیا وا یعنی کہ علم میرے اندر ضرور آئے گا تو نبی پاک فرماندے نے ایدی تعبیر بھی صحابہ نے پوچھی ہے فرمایا جڑا علم میرے کو سی میرے تو بعد سب تو زیادہ علم حضرت عمر رضی اللہ تعالیٰ کو لے اللہ اکبر اللہ تو حدیثاں ہو گیا اور تیسری حدیث بھی سن لو اے بھی صحیح البخاری دی روایت ہے اللہ اکبر اللہ انشاءاللہ العزیز صحیح البخاری تے گل کرانگا صحیح البخاری دے اندر لکھی آئے ایک دن میرے نبی اللہ اکبر اللہ معراج دے اوتے جدوں گئے نے معراج دے اوتے گئے نے تے میرے نبی نے ایک محل ویکھیا میرے نبی نے ایک مکان ویکھیا میرے نبی نے ایک پراپرٹی ویکھی ہے اللہ اکبر اللہ میرے نبی فرماندے نے میں ننگ رہا ساں اس مکان دے اندر ایک حور وضو بھی کر دی ہے حدیث پاک دے وچ لکھی آئے تے میں جبریل امین دے کولوں پوچھیا ہے سونیا اے کیدا محل ہے سونیا اے کیدا محل ہے جبریل امین نے دسیا سونیا تہاڈا یار عمر اے مکان بھی اودا ہے اے حور بھی اودی ہے او کائنات دے لوگو میرے نبی نو اللہ دیاں حکمتاں تو قربان جاواں اللہ نو پتہ سی ایک وقت آئے گا لوگ عمر تے جرا کرن گے لوگ عمر دے ایمان تے شک کرن گے اوے میرے سونیا نبیا اج اپنی اکھاں دے نال عمر دا محل جنت دے اندر ویکھ کے جا رہیاں ہیں عمر دی حور جنت دے وچ ویکھ کے جا رہیاں ہیں اللہ اکبر اللہ جا کے اپنے امت دے لوگاں نو دس دیں میں محمد نعوذ باللہ استغفر اللہ میرے نبی کبھی بھی اپنی مرضی نہ نہیں بولے وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ اکبر اللہ میرے نبی جدوں بھی بولے نے رب دی مرضی نال بولے نے اللہ اکبر اللہ
تے میرے نبی نے آکھیا ہے میں جنت دے اندر عمر دا محل ویکھ کے آیا ہاں تے حضرت عمر فرماندے نے سونیا اس محل دے وچ کیوں نہیں داخل ہوئے؟ فرمایا عمر مینوں تیری غیرت یاد آ گئی سی، عمر مینوں تیرا جلال یاد آ گیا سی، سونیا میری غیرت کی ہے تسی نبی ہو کہ میری غیرت کی طرف ویکھ دیو۔ اللہ اکبر، اللہ کائنات کے لوگو اگر میرے نبی نے امت والیاں نو عمر دا جنتی ہونا ثابت کرا گیا ہے، آج تو بعد کوئی بھی بندہ عمر دے ایمان تے شک کرے میں تے مر سکنا وا، میری تے خون دے جسم میرے جسم دے اندروں خون دے فوارے نکل سکتے نے، میں عمر دے ایمان تے شک رضی اللہ تعالی دے ایمان تے شک کدی بھی نہیں کر سکتا، کیونکہ محمد رسول اللہ نے آکھیا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا، اے کون ہے؟ اے مسلمانہ دے امیر نے، امیر المومنین نے، خلیفہ دوم حضرت عمر رضی اللہ تعالیٰ نے۔ اللہ اکبر، اللہ کائنات لوگو نبی پاک دنیا تو چلے گئے نے، نبی پاک تو بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے 2 سال خلافت کی ہے، 2 سال خلافت کرن تو بعد حضرت عمر رضی اللہ تعالیٰ مسند خلافت دیوتی آگے نے 10 سال کچھ مہینے میرے عمر رضی اللہ تعالیٰ نے خلافت کی ہے، اور اس خلافت کے اندر حضرت عمر رضی اللہ تعالیٰ نے بڑے بڑے کام کیتے نے، کیڑے کیڑے کام کیتے نے۔ فوج دا جیڑا کام ہے میرے عمر دے دور دے اندر چالو ہویا ہے، جیڑی پولیس دا محکمہ ہے میرے عمر دے دور دے اندر جاری ہویا ہے، بیت المال دا جیڑا محکمہ چل رہا ہے میرے عمر دے دور دے اندر جاری کیتا گیا ہے، یتیم بچیاں دے پیسے لانا میرے عمر دا کام میں، بیوہ عورتاں دا خیال رکھنا میرے عمر دا کام میں، 5000 مسجداں بنانیاں میرے عمر دا کام میں۔ اللہ اکبر، اللہ مکے تو لے کے مدینے تک بھائی روڈ بنانا میرے عمر رضی اللہ تعالیٰ دا کام میں، کیڑا کیڑا کام ویکھنا ہے۔ اللہ اکبر، اللہ مسجداں بنانیاں، مدرسے بنانے، سب تو پہلے حضرت عمر نے کام جاری کیتا ہے۔ اب مسجداں دے اندر اماماں نو لے آنا حضرت عمر نے کام شروع کیتا ہے، مؤذنین دی تنخواہ مقرر کرنی حضرت عمر دے دور دے اندر ایک کام شروع ہویا ہے۔ او کائنات کے لوگو آج ایک بندہ ایم پی اٹھ کے گلی بنا دے وے، گلی پکی کرا دے، اتھے بینر لگ جاندے نے اے فلانے ایم پی نے گلی بنا دیتی ہے، میں قربان جاواں حضرت عمر دی شان تو، میں قربان جاواں حضرت عمر دی خلافت تو، میں قربان جاواں حضرت عمر دے تقوی تو۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، آؤ میں تو انو دساں کننا کو تقوی حضرت عمر رضی اللہ تعالیٰ دا۔ ہن بیت المقدس فتح ہون لگی آجے، بیت المقدس فتح ہون لگی آجے، عمر دے زمانے دے اندر بیت المقدس فتح ہویا ہے۔ وہ کائنات لوگو آج بھی بیت المقدس یا دوارا پیا ویکھ دیاں نے، کوئی تی عمر آئے گا، کوئی تی عمر پیدا ہوئے گا جڑا سانو آزاد کرے گا۔ اللہ اکبر، اللہ حضرت عمر نکلے نے اینج کر کے اپنے کوڑے دی اتے 2 بندے جا رہے نے، کون جا رہی ہے؟ مسلمانہ دا وزیر اعظم پیا جاندا ہے، مسلمانہ دا حکمران پیا جاندا ہے، مسلمانہ دا امیر المومنین پیا جاندا ہے، بیت المقدس فتح کرن واسطے جا رہے نے۔ اللہ اکبر، اللہ غلام نال گل کی کیتی ہے، ادھا سفر گھوڑے تے توں بہ کے کرنا ہے تے ادھا سفر گھوڑے تے میں بہ کے کرنا ہے۔ کون پیا جاندا ہے؟ وزیر اعظم پیا جاندا ہے۔ اللہ اکبر، اللہ اج 10 گڈیاں 50 گڈیاں اگے جاندیاں نے تے 50 گڈیاں درمیان وشکا پیچھے جاندیاں نے، درمیان دے اندر وزیر اعظم ہوندا ہے، ڈردا ہوندا ہے، جان نکلدی ہوندی ہے کدھر میری جان نہ نکل جائے۔ اللہ اکبر، اللہ اے بھی وزیر اعظم پیا جاندا ہے۔ او وزیر اعظم دی ٹور وکھا دیاں تانوں، کدی حکمران جاندا ہے، کدی گھوڑے تے وزیر اعظم بہندا ہے، کدی غلام بہ جاندا ہے، کدی وزیر اعظم گھوڑے دیاں مہاراں پکڑ کے پہ چل دے نے۔ جدوں بیت المقدس دے علاقے دے اندر داخل ہوئے، حضرت امیر المومنین دیاں واریاں آ گئیاں، مہاراں پکڑن دیاں واریاں آ گئیاں نے۔ اللہ اکبر، اللہ جڑا حاکم ہے، جڑا وقت دا وزیر اعظم ہے، او مہاراں
پکڑ کے بیت المقدس دے وچ داخل ہو رہا ہے. جڑا غلام گھوڑے تے بیٹھا ہے اگے حضرت عبیدہ بن جراح رضی اللہ تعالی کھڑے نے. فرمایا امیر المومنین انج نہیں کرنا. اللہ اکبر اللہ. لوگ سانو تانے مارن گے تہاڈا وزیر کس طرح دا ہے, تہاڈا حکمران کس طرح دا ہے, آپ تھلے نے تے وزیر اپنے خادم نو گھوڑے دے اوتے بٹھایا ہے. فرمایا ابو عبیدہ پیچھے ہٹ جائے, اس تو بڑی شان مینوں کی مل سکتی ہے. میرے گلے دے اندر محمد دے نام دا تاج پایا گیا ہے, میں محمد دا غلام جو بن گیا وا. اس تو بڑی مینوں کوئی شان نہیں چاہیے, اس تو بڑا مینوں کوئی مقام نہیں چاہیے. اللہ اکبر اللہ. کہنا تے لوگو جدوں انہاں نے ویکھیا, انہاں کوپ تے پادریاں نے ویکھیا, دو پادریاں نے ویکھیا تو اتھے کی لکھیا ہے. فرمایا یقول ھذا رجل, یقول ھذا رجل. اللہ اکبر اللہ. اوے مسلمانو اسی اپنی کتاباں دے اندر پڑھیا ہے, تورات و انجیل دے اندر نبی دا ایک یار آئے گا, نبی دا ایک غلام آئے گا جڑا بیت المقدس نو فتح کرے گا. او دی پنڈلی دے اوتے, او دی ران دے اوتے ایک تل ہوئے گا جڑا بیت المقدس نو بغیر لڑائی دے فتح کرے گا. اللہ اکبر اللہ. اس وقت حضرت عمر رضی اللہ تعالی نے بغیر لڑائی تو بیت المقدس نو فتح کیتا ہے. اج فوج بھی ہے, طاقت بھی ہے, پیسہ بھی ہے, حکمرانی بھی ہے, جرت بھی ہے, قوت بھی ہے, لیکن بیت المقدس پھر بھی فتح نہیں ہو رہا. گل کی ہے, وجہ کی ہے ایمان دی کمزوری ہے, ایمان کمزور نے. میرے محترم بھائیو, حضرت عمر رضی اللہ تعالی نے اسلام واسطے بڑا کچھ کیتا ہے. اللہ اکبر اللہ. توجہ کر دے جانا, ذری غور کر دے جانا. حضرت عثمان رضی اللہ تعالی فرماندے نے ایک دن تتی دوپہر سخت سورج چڑھ رہا ہے. اللہ اکبر اللہ. راوی کون ہے؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالی فرماندے نے میں باہر نکلیا تے ایک بندہ اینج بیاں بان علاقے دے اندر جا رہا ہے, تپدی دے ریت جا رہا ہے تے پیراں دے اندر کوئی بھی جُتی نہیں, پیراں دے اندر کوئی چپل نہیں, پیراں دے اندر کوئی بھی نہیں, اینج تپدیاں ریتاں دے اوتے دوہل لا کے جا رہے نے. میں اپنے غلام نو بھیجیا, میں آخیا یار پوچھ سی یہ بندہ کنا ہے, کہ کون جا رہا ہے تے کی لین واسطے جا رہا ہے. اینج کر کے پیچھے مڑ کے ویکھیا, امیر المومنین نو آواز آئی, حضرت عثمان سامنے کھڑے نے. فرمایا کیا دے واسطے ویکھ رہے ہو؟ امیر المومنین فرماندے نے عثمان تسی آرام نہ بیٹھ جاؤ, تسی آرام کرو, تسی سو جاؤ. میرے بیت المال دے اندروں دو اونٹ بھج گئے نے جنگل دی طرف, میں انہاں اونٹاں نو لبن واسطے جا رہا ہاں. اے نے امیر المومنین خلیفۃ المسلمین. زمانہ ترس گیا ہے, زمین ترس گئی اس طرح دے حکمران نو. اللہ اکبر اللہ. توجہ کر دے جانا, ذری غور کر دے جانا. امیر المومنین بیمار ہو گئے. جدوں بیمار ہوئے نے تے کسے بندے نہیں دسیا امیر المومنین جی تسی تھوڑا جا شہد کھا لو, شہد کھا لو. تے گھر دے اندر جا کے بڑا لبیا, شہد نظر نہ آیا. پھر یاد آ گیا بیت المال دے اندر شہد پیا ہے. اللہ اکبر اللہ. ساریاں بندیاں نو جمع کیتا, اپنی ساری پارلیمنٹ دے اندر جمع کر کے انہاں نو پوچھیا میری طبیعت خراب ہے تے مینوں شہد دی ضرورت ہے, مینوں شہد کدھروں بھی نہیں ملیا تے بیت المال دے اندر مینوں شہد پیا ہے, اگر تہاڈی اجازت ہووے تے میں شہد استعمال کر لاں. اللہ اکبر اللہ. سارے کھڑے ہو گئے. امیر المومنین کس طرح دی گل کر دیو؟ فرمایا تسی شہد استعمال کر لو. فرمایا میں تہاڈی اجازت تو بغیر شہد استعمال نہیں کر سکتا, کیونکہ اے تہاڈا مال ہے, اے تہاڈا حق ہے. تہاڈی اجازت تو بغیر عمر اپنے پیٹ دے اندر حرام دا لقمہ نہیں لے کے جا سکتا. اللہ اکبر اللہ. او کائنات کے لوگوں, یہ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے خلیفۃ المسلمین نے, اللہ اکبر اللہ. کائنات کے لوگوں, حضرت عمر رضی اللہ تعالیٰ 26 ذوالحجہ 27 ذوالحجہ دا دن ہے. اللہ اکبر اللہ. وقت گزرن تو بعد حضرت عمر رضی اللہ تعالی اپنا زمانہ گزار کے چلے گئے نے. 27 ذوالحجہ ہے. اللہ اکبر اللہ. حضرت ابو لولو مجوسی, اللہ اکبر اللہ, فیروز مجوسی
इंज करके मस्जिद नबी दे अंदर दाखिल हो गया। जदों मस्जिद नबी दे अंदर दाखिल होया मिंबर दे विच लुक गया। लुक के हजरत उमर इहदे तो पहले रवायत दे अंदर होंदा है आ जिहड़ा ना आया हजरत उमर रजी अल्लाह तआला दे कोल आया अबू लोलो मजूस आन के हजरत उमर नूं आंदा है मेरे जिहड़े गुलाम ने ना मेरे ते जुल्म बड़ा करदे ने। की जुल्म तेरे ते करदे ने? उन्होंने आखिया ये जिहड़ा ना आज पत्थर दियां जिहड़ियां बर्तन बनाया करदा सी, पत्थर दे जिहड़े बर्तन तैयार होंदे ने ये काम करदा सी। ते उन्हें आखिया जिहड़ा मेरा बादशाह है जिहड़ा मेरा मालिक है वो मेरे तो फिदिया बड़ा ज्यादा लैंदा है, वो मेरे को मेरे पैसे मजदूरी बड़ी ज्यादा लैंदा है। ते हजरत उमर रजी अल्लाह तआला ने आखिया है आ जिहड़े पैसे ने ना इन्ने पैसे तेरे वास्ते कोई एडे जरूरी नहीं है, इन्नी की ओदी मजदूरी बनदी वो सही लैंदा है, ठीक लैंदा है। ते उन्होंने इहदे ते वट बड़ा आया। इस आतश के अंदर आके इस दुश्मनी के अंदर आके हजरत उमर रजी अल्लाह तआला नु उन्हें कत्ल करने का प्रोग्राम बना लिया। हजरत उमर रजी अल्लाह तआला नु कत्ल करने का प्रोग्राम बना के मस्जिद नबी दे विच आ गया। मस्जिद नबी दे अंदर इंज करके मस्जिद नबी दे मिंबर दे अंदर लुक गया। ए वजीर आजम है सुबह दी नमाज हजरत उमर बाजमात नमाज पढ़ाया कर दे। उस वक्त जेड़ी हाकम सन वो हाफिज होया करदे सन। हजरत उमर रजी अल्लाह तआला मस्जिद नबी दे अंदर मुसल्ले ते खड़े हो गए, सफा सीधियां हो गई। ध्यान मेरी तरफ कर लो, अल्लाह अकबर अल्लाह। जदों सफा सीधियां हो गई सफा दे अंदर हजरत उमर रजी अल्लाह तआला ए नबी पाक रजी अल्लाह तआला नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीसां सहाबा पढ़िया करते सन तो उहदे ते अमल करया करते सन। हजरत उमर उस वक्त तक नमाज नहीं सन खड़ी करते जदों तक सारे मुक्तदी सफा नूं दुरुस्त नहीं सन करते। कदम नाल कदम मिलाते सन, मोढे नाल मोढा मिलाते सन, पैरां नाल पैर जदों मुकम्मल हो जाते फिर हजरत उमर रजी अल्लाह तआला ने अल्लाह अकबर करनी सी। सही अल बुखारी दे अंदर हजरत उमर रजी अल्लाह तआला सफा दुरुस्त हो गईयां। हजरत उमर रजी अल्लाह तआला ने उस दिन सूरत यूसुफ की तिलावत की है। सूरत यूसुफ शुरू कर ली हजरत उमर ने। हजरत उमर पढ़ी जाते ने जब इस मुकाम ते पहुंचे ने इन्नमा अशकू बसी व खुजनी इल्लाह। जब इस मुकाम ते पहुंचे ने हजरत उमर रजी अल्लाह तआला सूरत यूसुफ की तिलावत पे कर देने। ये अबू लोलो मजूसी निकलिया करके हजरत उमर दे उत्ते हमला कर दिता है। हजरत उमर दे उत्ते हमला किया है। इन्हें इंज करके पेट दे अंदर हमला किया। अल्लाह अकबर जिन्हों नाफ आखिया जाता है नाफ दे उत्ते हमला किया हजरत उमर दे उत्ते एक बार किया, दूसरा बार किया, तीसरा बार किया। हजरत उमर रजी अल्लाह तआला अल्लाह अकबर अल्लाह मुसल्ले दे उत्ते ढेरी हो गए ने। हजरत अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह तआला बिल्कुल पीछे खड़े ने, हजरत अब्दुल्ला बिन अब्बास पीछे खड़े ने। अल्लाह अकबर अल्लाह। ओ कायनात लोगो नमाज दी फजीलत समझनी आंदी है इस हदीस नूं पढ़िया कर। अल्लाह अकबर अल्लाह। अब्दुर्रहमान बिन औफ फरमांदे ने मैं अगे होया नमाज मुकम्मल कीती है। इधर मुसलमानां दा हुक्मरान मुसल्ले दे उत्ते टेरी होया है, नमाज फिर भी नहीं छड्डी। नमाज फिर भी नमाज है, नमाज फिर भी नमाज है। जान जा रही है मुसलमाना दा हुक्मरान दुनिया तो जा रहा है लेकिन कायनात लोगों नमाज फिर भी नहीं तोड़ी। अल्लाह अकबर अल्लाह। हजरत अब्दुर्रहमान बिन औफ फरमांदे ने मैं जल्दी जल्दी नमाज मुकम्मल की है। जब नमाज मुकम्मल की है हजरत उमर नमाज तो बाद हजरत उमर नूं चुकिया, चुक के उन्होंने घर के अंदर पहुंचाया गया। अल्लाह अकबर अल्लाह। हजरत उमर फरमांदे ने मैनू दसो मैनू जिन्हें कत्ल करने का प्रोग्राम बनाया है ये कौन बंदा है? दसिया गया मुसलमाना के अंदरों कोई भी बंदा नहीं। ते हजरत उमर फरमाते ने शुक्र है मेरे मालिका कोई भी मुसलमान उमर तो परेशान नहीं, कोई भी मुसलमान उमर तो तंग नहीं सी। अल्लाह अकबर अल्लाह। हजरत उमर नूं दुध पियाया गया। अल्लाह अकबर अल्लाह। पेट के रास्ते के अंदरों दुध बाहर निकल आया, दुध शहद मिला के पियाया गया। दुध शहद पेट के रास्ते के अंदरों अंतड़ियां दे रास्ते दे अंदरों बाहर आ गया है। अल्लाह अकबर अल्लाह। पता
پتہ لگیا امیر المومنین دنیا تے وفا نہیں کرنگے. اپنے بیٹے عبداللہ بن عمر نو بلایا ہے. فرمایا میرے پتر سب تو پہلے میرا مال ویکھنا ہے, سب تو پہلے میرا قرضہ ویکھنا ہے. اے امیر المومنین نے پوچھیا میرے پتر میرا مال دے اندر میرے گھر دے اندر کنا کو پیسے آئے؟ اس پیسے دی وجہ تو میں مقروضاں کیاں مقروضاں ہے وقت دے حاکم نے ہے مقروض نے. اللہ اکبر. اللہ ملا کے کنا قرضہ بنیا 83,000 روپیہ اس وقت تا حکم پیسہ بنیا. 83,000 عمر 83,000 روپیے دے حضرت عمر مقروض نے اے وقت دے حاکم نے, لیکن 83,000 روپیہ قرضہ ہے. اور کائنات لوگو اگر عمر نے مال جمع کرنا ہوندا عمر کدی بھی مقروض نہ ہوندے. فرمایا میرے پتر سب تو پہلے میرے قرضے دا اہتمام کرنا ہے. اگر میرے پیسے دے اندروں ادا ہو جائے میرے پیسے دے اندروں ادا کرنا ہے, نہیں تے میری برادری والے نو دسنا ہے, نہیں تے قریش والے نو دسنا ہے. میرے پتر جی میرے قرضے دا اہتمام کرنا ہے. تو دوسری وصیت میری سن لے, ماں جی عائشہ دے کول چلا جا, ماں جی عائشہ دے کول چلا جا. تے ابو جی کی کہنا ہے؟ فرمایا امیر المومنین دا نام نہیں لینا, امیر المومنین دا نام نہیں لینا, صرف جا کے کہنا ہے میرے ابو عمر کہندے نے میں نبی دے نال لیٹنا چاہنا وا, میں ابو بکر دے نال لیٹنا چاہنا وا, مینوں اس جگہ دے اندر لیٹن دیو. اللہ اکبر. اللہ ماں عائشہ دے کول چلے گئے, سیدہ طاہرہ مطہرہ دے کول چلے گئے. حضرت عبداللہ بن عمر نو کی آکھیا ماں جی عائشہ نے؟ فرمایا بیٹا میں تے اپنے واسطے جگہ رکھی سی لیکن عمر نو اپنے دے اوتے ترجیح دینا چاہنی ہاں, عمر دا میرے اوتے بڑے بڑے آسان نے. اللہ اکبر. اللہ جدو میرے تے بہتان لگیا ہے میرے نبی نے سارے کولوں مشورہ لیا ہے تو میرے نبی عمر نو کہن لگے عمر تم ہی مشورہ دے دے. تے حضرت عمر فرماندے نے اللہ دے نبی جی مینوں دسو نا عائشہ دے نال نکاح اپنی مرضی نال کیتا ہے یا رب دی مرضی نال کیتا ہے؟ فرمایا عمر نکاح تے رب دی مرضی نال ہویا ہے. تے عمر کھڑے ہو گئے جرت باندے والے انج کر کے تلوار پکڑ کے حضرت عمر کھڑے ہو گئے. فرمایا سونیا جڑا نکاح رب دی مرضی نال ہوندا ہے, جڑی عورت رب تواڈے واسطے پسند کردا ہے عورت کدی بھی ناپاک نہیں ہو سکتی. سونیا عمر جڑا بھی بندہ گل کرے گا عمر دی گردن تن تو جدا کرے گا. جدوں عمر نے گلاں کیتیاں نے میرے نبی نو سہارا مل گیا ہے تے میرے نبی پھر ماں جی عائشہ دے کول گئے نے. تے ماں جی عائشہ نے جدوں یہ واقعہ بیان کیتا فرمایا جاؤ جاؤ عمر نو جا کے کہہ دیو میں اپنے آپ تے تانوں ترجیح دے دتی ہے, تسی اس جگہ دے اندر اپنی قبر بنا سکتے ہو. اللہ اکبر. اللہ او کائنات کے لوگوں حضرت عمر رضی اللہ تعالی یکم محرم میں 3-4 دن زخمی رہے نے. اللہ اکبر. اللہ یکم محرم رضی اللہ تعالی حضرت عمر دنیا تو چلے گئے نے. انا للہ و انا الیہ راجعون. اس وقت تو لے کے اج تک مسلمانوں نو اس طرح دا حکمران نہیں ملیا. او کائنات کے لوگوں حضرت عمر رضی اللہ تعالی نے پھر بھی وصیت کی ہے. فرمایا میرا جنازہ پڑھان تو بعد پھر حضرت ماں جی عائشہ نو پوچھنا ہے اگر ماں جی عائشہ اپنی خوشی نہ اجازت دین تو مینوں دفن کر دیا جے, اگر اجازت نہ دین تو پتر مینوں کسی اور عام مسلماناں دے قبرستان دے اندر دفن کریا جے. اللہ اکبر. اللہ کل قیامت دا دن ہوئے گا, کسی دی شہادت دی گواہی میدان کربلا دے گا, کسی دی شہادت دی گواہی میدان بدر دے گا, کسی دی شہادت دی گواہی میدان احد دے گا, کسی دی شہادت دی گواہی میدان احد دے گا, حنین دے گا. جن بھی حق غضب ہوئے نے ساریاں دی شہادت دی گواہی ہر بندہ ہر جگہ اپنے مقام تے ملے گی. میرے شاہ میرے عمر دی شہادت دی گواہی مسجد نبوی دا مصلی دے گا. میرے عمر دی شہادت دی گواہی جس مصلی تے محمد الرسول اللہ نے نمازاں پڑھائیاں نے اوہی مصلی میرے عمر دی شہادت دی گواہی دے گا.
گا. انا للہ و انا الیہ راجعون. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.